جدوں مسئلہ ہی سارا قرآن پاک دے وچوں حل ہوندا پیا اور قرآن دی تفسیر دے وچوں حل ہوندا پیا تے تہاڈوں مطلب دوسری طرف جان دی ضرورت کی تسی دوسرے پاسے تاں جاؤ جے تہانوں دلیل قرآن چوں نہ ملدی ہوے تسی آندے جے قرآن دے وچوں ثابت نہیں کر سکدے علم غیب انبیاء یا علم غیب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو اسی ثابت کر دے پئے تسی احادیث ول نہ جاؤ ایک چیز دے انہوں نے مطلب واضح طور تے مطلب سامنے والے نوں نہ کور کرن دا طریقہ ہی ہے کہ انہوں نے کہے پہلے قرآن تے گل کرو پھر احادیث ول جاواں گے احادیث تے سینکڑیاں دے حساب نال نے جنہاں تو حضور علیہ الصلوۃ والسلام دا علم غیب ثابت ہوندا ہے سینکڑیاں دے حساب نال اعلیٰ حضرت علیہ رحمہ نے پوری کتاب حضور علیہ الصلوۃ والسلام دے علم غیب تے لکھی ہاں جی اور لکھی بھی عرب شریف دے اندر حرم کعبہ دے اندر بیٹھ کے سی اور 8 گھنٹے دے اندر وہ کتاب لکھی سی جدے اندر 100 دے قریب قرآن آیت ہاں ہاں جس وقت آج المادۃ ہاں جی المادۃ الغیبیہ اس طرح دا نام ہے وہ نام ذہن چ نہیں پورا آ رہا تو وہ آپ نے 8 گھنٹے دے اندر وہ کتاب لکھی وہ دے اندر 100 دے قریب قرآنی آیت اور 300 دے قریب احادیث مبارکہ نے جہاں ساریاں حضور علیہ الصلوۃ والسلام دے علم غیب تے لکھیاں اور کوئی موضوع نہیں ہے اچھا تو حضرت خضر علیہ الصلوۃ والسلام علم غیب جانتے ایک چیز تو یہ ثابت ہوئی دوسری ہے کہ آپ نے فرمایا انہاں دا باپ نیک سی یہ جڑے بچے سن ہاں جی انہاں دا باپ نیک سی اتنے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے انہاں دا ڈائریکٹ باپ نیک کوئی نہیں سی جڑا مطلب ڈائریکٹ باپ ہوندا ہے نا حقیقی باپ وہ باپ نیک نہیں سی یا وہ اس باپ دی گل نہیں ہو رہی پر دادے دی بھی گل نہیں ہو رہی پر دادے دی بھی گل نہیں ہو رہی حضرت عبداللہ ابن عباس فرماندے نے 10ویں نسل دے وچ انہاں دا باپ نیک سی 10ویں نسل دے اندر انہاں دا باپ نیک سی انہاں دا اجر مل رہا ہے انہاں دا صلہ ملدا پیا وہ 10ویں نسل دے اندر باقاعدہ جڑا نا ملفوظات اعلیٰ حضرت دے اندر مطلب جملہ موجود ہے ملفوظات یا حیات اعلیٰ حضرت دے اندر جڑی کتاب مولانا بہار اپنا جنہوں نے کتاب لکھی ہے نا نظام الاوقات لکھا ہے ظفر الدین بہاری علیہ رحمہ نے اعلیٰ حضرت علیہ رحمہ دی سیرت کی کتاب لکھی حیات اعلیٰ حضرت اس دے اندر یہ جملہ موجود ہے کہ وہ بندہ 10ویں نسل دے اندر نیک متقی پرہیزگار انہاں دا باپ گزریا سی جدا سیلا 10ویں نسل تو بعد اولاد نو ملتا پیا ہاں جی مطلب آل اولاد نو یہ مطلب یہ ثابت مسئلہ یہ ثابت ہویا کہ اگر اباؤ اجداد دے وچوں کوئی نیک گزریا ہوئے تے آن والی نسلاں نو بھی او دا صلہ ملدا او دا بدلہ ملدا او دا اجر تے ثواب بھی ملدا ایتھے پھر مطلب اسی اپنی طرفوں کہہ سکنے کہ اوتھے 10ویں نسل دے وچ باپ نیک گزرے تے آن والی نسل نو بطور صلہ ہاں جی مطلب جزا ملتی ہے اور خیر اور بھلائی اور برکت نصیب ہوندی تے اعلیٰ حضرت علیہ رحمہ آپ دے باپ نیک آپ خود بھی نیک آپ دا فیض کتوں تک جاوے اجے 3-4 نسلاں گزریاں دوسرا اگوں انہوں نے گل کی چاہیے نا کہ اگوں ہے جڑا پیر کی کر لیں گے ٹھیک ہے قیامت والے دن کی سفارش تو آنا کہ پیر اسی سفارش کریں گے ٹھیک ہے جڑا ساڈے نال منسلک ہو گیا سی انہوں بخشاواں گے سیدھی جی گل انہوں نے کہو جی بنی اسرائیل دے اندر کچھ نیک بندے سن علیحدہ ایک بستی دے اندر رہندے سن ذکر فکر دے اندر مشغول رہندے سن صحیح بخاری شریف دے اندر حدیث پاک ہے صحیح مسلم شریف دے اندر بھی موجود ہے ایک گناہ گار بندہ 99 قتل کیتے انہیں تے وہ معافی دی طلب لے کے وہ نکلیا انہیں جا کے کسی بندے کو پوچھا کیا میری بخشش مغفرت ہو جائے گی تو انہیں سامنے والے نے آکھیا کہ نہ تیری بخشش تو کوئی تصور ہی نہیں ہے تو بڑا گناہ گار ہے 99 بندے تو قتل کیتے ہیں تو یہ کوئی معافی نہیں ہے انہوں بھی قتل کر دیتا انہیں کیا اللہ ہے جڑنا وہ مطلب 100 پورا کر کے پھر کسی بندے کو چلا گیا یار میں معافی منگنا چاہنا کوئی میرے مطلب میری معافی کا کوئی ذریعہ کوئی وسیلہ کوئی سبب ہے تو وہ جڑا بندہ سی انہیں آخیا وہ فلاں بستی کی طرف چلا جا اتنے رب دے نیک بندے رہتے یذکرون اللہ وہ اللہ دا ذکر کرتے رہتے ہیں رب نو یاد کرتے رہتے ہیں انہوں دے کول چلا جا اتنے بگڑی بن جائے اتنے تیرا مسئلہ حل ہو جائے وہ جدوں انہوں دی بستی دی طرف چلیا تو رستے دے اندر ہی فوت ہو گئی رستے دے اندر ہی روح قبض ہو گئی ہوں رحمت والے اور عذاب والے دونوں فرشتے آ گئے جاءت ملائکۃ الرحمہ و ملائکۃ العذاب عذاب والے بھی اور رحمت والے بھی فرشتے دونوں آ گئے دونوں دا آپس دے اندر مسئلہ کھڑا ہو گیا رحمت والے آکھن اسی لے کے جانا تے عذاب والے آکھن اسی لے کے جانا یہ 99 بندہ 100 بندہ قتل کیتا اس واسطے عذاب دا مستحق
رحمت والے آکھن پاویں عذاب دا مستحق ہے لیکن چلیا اللہ دے نیک بندیاں دی طرف سے اور معافی دی نیت اچھی سی. ہاں جی صرف نیت دا اتنے نہیں اگے صحبت دا اور نسبت دی گل ہے بلکہ روایت دے اندر یہ الفاظ نے کہ اللہ تعالیٰ نے پھر ایک اور بندہ فرشتہ بھیجا. ہاں جی فرمایا اے جگہ ناپ لو جہڑے پاسے زیادہ ہوئے گا وہ فرشتے لے جان. اگر یہ مطلب اللہ والیاں دی بستی دے قریب ہوئے گا تو جنتی لے جان. اے لفظ نے باقاعدہ اگر انہاں دی بستی دے قریب ہوئے گا تو جنتی لے جان. اگر اس بستی تو دور ہوئے گا تو جہنم والے فرشتے لے جان. ایک پاسے اے حکم اللہ تعالیٰ نے فرمایا پیمائش کرو زمین نہ کو. دوسرے پاسے خود حکم دے دیتا روایت دے اندر. دوسری روایت دے اندر الفاظ نے زمین نو فرمایا تو زمین سکڑ کے اللہ والے دے قریب ہو جا.